السلام علیکم جی، گڈ مارننگ۔ تے کی حال چال ہے سب دا؟ خیریت نال ہو، ٹھیک ٹھاک ہو؟ اوئے چپ تے کرو یار۔ خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو۔ نویں ہو تے سبسکرائب کر دے۔ اوئے اگر آلریڈی سبسکرائب کیتے آ تے شیئر کر دیو۔ بچیاں دی کرکٹ ہو رہی ہے، 12 ہو گئے نیں۔ میں وی ہن بریک فاسٹ کر کے نکلیاں۔ تے محمد علی جیہڑا نا، بڑا ڈفرنٹ جیہا سٹائل ہے محمد علی دا۔ ہاں جی۔ چھکا تیرا پینٹ ہو رہیا، نیڑے ہی لگ گیا۔ ہائے، اے جی، ہائے ہائے بھٹی صاحب یوٹیوب فیملی۔ دھپ بڑی مزے دی نکلی ہے جی، سنی ڈے وے۔ تے 2 منٹ کھلوو نا، تے مینوں سمجھ نہیں پئی آندی کیمرے چ میرا منہ ادھا آ رہیا، پورا آ رہیا، یا میں ٹھیک آ رہیا یا نہیں۔ بہرحال جیہڑی دھپ لگ رہی ہے نا، بڑی مزے دی لگ رہی ہے۔ دل کردا ہے پیا کہ جیہڑا نا جا کے کدھرے دریا تے، سمندر تے ساڈے اتھے چلو ہے کوئی نہیں نا، تے جا کے چاہ، کافی، جوس لے کے تے بہہ جائیے۔ اج سیٹرڈے وے، دلاور نوں کال کرنے آں، پچھنے آں ہاں کی شیڈول ہے تیرا، کتھے میں، تے پھر نکلنے آں۔ ہاں جی، مارکی کروانے کے لیے میں آ گیا تھا، تو میں نے کہا فائنل جو ہے وہ آج کر رہا ہوں۔ ڈیٹ تو فائنل ہو چکی ہے الحمدللہ سے، اور یہ ہال میں دیکھ رہا ہوں کہ کون سا ہال کروانا ہے، اور کیونکہ اب رینوویشن ہوئی ہے یہاں پر، مینیو ڈیسائیڈ ہو گیا، لیکن ابھی بتانا نہیں ہے۔ یہ نیو سیٹنگ ہوئی ہے، لیکن نہیں، میں تے آکھاں گا اوہ دوسرا ہال ہی صحیح ہے۔ ایہہ زیادہ وڈا ہے۔ نہیں، نہیں، اونج عبداللہ۔ اوہ وی چیک کر لینے آں نا، اوہ وی چیک کر لینے آں۔ دوسرا ہال عبداللہ ہال کے نام سے ہے اور وہ یہ ہے، یہ وائٹ میں ہے۔ جی۔ چلو ہن ڈیسائیڈ کرنے آں کہ کیہڑا جیہڑا نا، مینیو وغیرہ تے ڈیسائیڈ ہو گیا، ہال کیہڑا کرنا ہے، اوہ ہن فائنل ڈیسیژن پینڈنگ۔ تسی وی دسیو تہانوں کیہڑا ہال اچھا لگیا، فیر ویکھنے آں۔ ہاں جی بھائی، سناؤ۔ بہترین، تسی سناؤ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ تے تسی کی سجیسٹ کردے ہو؟ میں تے تہانوں آکھیا ایہہ صحیح ہے۔ ایہہ والا صحیح ہے؟ اوہنوں کیوں ریجیکٹ کردے تے ایہنوں کیوں سلیکٹ کردے؟ مینوں ذرا ڈیسنٹ لگدا ہے، اوہدے چ لائٹنگ اتے وی بڑی تے چلو، نیند پوری نہیں ہوئی میرے بھرا دی؟ نہیں ہوئی۔ چلو، اللہ پاک تہاڈی نیند پوری کرن۔ تے بھکھ وی لگی ہونی تہانوں۔ بڑی جی۔ تے چلیے فیر ہن روٹی دا کچھ کریے۔ کیوں جی چائی جی؟ ہاں، کرنا چاہیدا۔ یا روٹی کھا کے آئے آں تے روٹی کھان چلے آں۔ یا ہن اٹھ کے آئے آں تے یا سون چلے آں۔ اوہ تے گل ہی کوئی نہیں نا ساڈی۔ دلاور بھائی، بسم اللہ کرو تسی۔ نہیں، نہیں، شروع کرو۔ او تسی کرو چائی صاحب۔ میں کراں شروع؟ مچھلی منڈی آ گئے آں تے کال آ گئی کہ مچھلی لے آویو، سیزن سٹارٹ ہو گیا۔ تے تہانوں تھوڑا جیہا شارٹ جیہا وزٹ وی کرانے آں نا، تے فیر تہانوں وکھانے آں کہ کس طرح ویکھ لو منڈی تیار ہو رہی ہے۔ ہاں جی، ایہہ صبح واسطے ساری تیاری ہو رہی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اسی ہن اپنی جیہڑی اوہ اپنے واسطے خریدنے آں، کیہڑی لینے آں ویکھو۔ حالانکہ ایہہ مشکل ہو جاندا ہے اس طرح۔ پہلے چانا لے گیا نا، چانا تاں لیندا، جیہڑا زور لگ رہیا نہیں سی لگنا۔ پیسے۔ السلام علیکم جی، گڈ مارننگ، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت نال ہو؟ خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو۔ نویں تے سبسکرائب کر دیو، آلریڈی سبسکرائبر ہو تے شیئر کر دیو۔ کٹنگ، کیونکہ اج سنڈے وے تے انہاں نوں ٹیچر کہہ رہے نیں کہ اتوں وال کٹواؤ لالا دے، تے لالا دے وال ایس طرح نیں ماشاءاللہ جس طرح کنڈے کھلو جاندے نیں۔ کیوں جی لالا جی؟ تو میں نے بولا ہے کہ اس کی کٹنگ جو ہے نا، تھوڑی سی اس کے بال جو ہے نا، ان کو سٹیبل کرنا ہے، صحیح سیٹنگ کرنی ہے، یہ کھڑے جو ہوتے ہیں نا، یہ نہ ہو۔ ٹھیک ہے جی استاد جی، اینی اینی، ٹھیک ہے۔ ہاں جی بھائی، یہ بھائی کی انڈر پراسیس ہے ڈینٹنگ پینٹنگ۔ ہیں بھائی؟ چلو۔ تے ایہہ کی پئے کردے او؟ رنگ کردے او پئے؟ ایہہ ای تساں نکے ہوندیاں کاپی تے رنگ بھرے ہوندے نا، تے اج تہانوں برشاں نال نہیں سن بھرنے پینے بھٹی صاحب۔ اجے وڈیاں ہونا جے۔ چلو اللہ پاک خیر کرے، ہن وڈے ہووو فیر تے تہاڈا ویاہ شیاہ کریے۔